هذا صاف وفي صاف من صاف غير النهار قلنا وغفر وقاعدا وناصرا وغيدا وعينا حتى تشكل الغرب القوم وتمطئه في حاط الغرب رب صل على محمد وعلى محمد يا فارس الحجاز عدد اثنين عدد اثنين عدد اثنين بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي العلي هو العلي اللهم صل على محمد وعلى محمد وعجل فرج آل محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى محمد ما شاء الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم بلن صلاة الحمد لله الذي نور قلوبنا بولايته لمحمد الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء جتنے مومنین و سادات مریض ان بیمار کربلا دین علیہ نفاق جنال لگی جہود دے صدقہ ہر مریض روح سے حتے پوری جاتا فرمائے پیخ مختار شہن شاہ صاحب سید نظر حسین شاہ صاحب بیمار مالک سے حتے پوری جاتا فرمائے بھائی عزر دی والدہ بیمار مالک سے حتے پوری خان صاحب یہ نتنیاں پریشانیاں مالک انہاندہ جلد تو جلد حلال مشکلات دین علیہ نفاق صدقہ مشکلات جلد حل فرمائے میرے سمیت جتنے بارگاہ معصومین علیہ السلام حاضر ہیں جتنی عجائز آرزوئیں لے کے آئے کائنات دا خالق کائنات دا مالک تو دلہ دے بہت بہتر جانے ہر ایک کی عجائز آرزوئیں اس صفی ازاد حقیقی وارث حقیقی مالک اپنی آخری حجت سادے آخری پیشوا امام زمانہ عجل اللہ اوپر شریف تجل ضرور فرمائے ساڑا عمل ساڑا کردار اس لے ہوئے جو ساڑا امام ساڑے عمل کردار تے اتنی دیر تک تیری آخری حجت سادے آخری امام تیرے جن ضرور نہیں ملتا ہو تیری دیر تک مقامات مقدسہ کی خود محافظت فرمائے سین مسافر شام کی ذریعی محافظت فرمائے یہ جتنے حد کے دربارے آ رہی ہے چھٹے کی سدے موت آ رہی ہے اہل بیت گھرانے لے کے سلوات سمجھ کے سلوات کرو تھوڑی جی سنت جی کی سلوات کرو بار دے بنے ایڈیائے کریمہ جناب کی خدمت تلاوت کیتی ہے ہر بندہ میرے نال بہتر جانتا ہے نبی دی امت 73 فرقے نال تعلق رکھن والا شیعہ سنی دیوبندی والے حدیث دی بات نہیں کلمے والے نبی دا جس نبی دا بندہ کلمہ پڑھدا ہے اس نبی نال ہر بندے کی وفا ضرور اگر نبی نال وفا نہیں تے تو اس نے کلمہ پڑھن دا فائدہ ہے اس مناسبت نال میں جناب دی خدمت دی جڑی آیت پڑھی ہے اس آیت کو میرے نال تو سب بہتر جان دے تے تشریح جو مفہوم دے بارے میں میرے نال تو سب کروڑ واری بہتر سمجھ دیو اس دا ترجمہ جی میں گزارش کرے نا وما ارسلنا کا ہم ارسال نہ کرتے ہم نہ بھیجتے الا مگر رحمتن رحمت بنا کر عالمین عالمین کی اللہ اپنے حبیب کے بارے میں ارشاد فرما رہے ہیں جو میں اپنے حبیب نو تو اٹھ کدی نہ بھیجا بھیجیا اس واسطے جو میں عالمین واسطے رحمت بنا دوں سبحان اللہ
آلے مٹے تے سوڑ مدنی کلمے آلے رسول دا دنیا تے تشریف فرما ہونا رحمت بن گئی عالمین دی تشریف کرن دی ضرورت نہیں سیاڑے بنے ہر جملے دی تشریف دی ضرورت نہیں ہوندی جڑے دو چار میرے جے بیٹھے نوں ہن سمجھنا عالمین جڑے ویلے کوئی نماز پڑھے تے نماز دی نیت کرن دے بعد جڑی سورت پڑھی ویندی ہے بسم اللہ الرحمن الرحیم دے بعد جڑا نمازی دی زبان تے پہلا جملہ جاری ہوندا ہے وہ جملہ یہ جاری ہوندا ہے الحمدللہ رب العالمین نتیجہ کتوں تک اللہ دی ربوبیت جتوں تک تیرے ذہن وچ اللہ دی ربوبیت ہو سی اتوں تک مٹے تے سوہ مدنی کالی کملی والے دی رحمت ضرور ہوگی مولوی اڈی کے بیٹھے ہوتے دعا دا آمین لفظ زبان تو جاری نہیں کر سکتے جاگر سوٹا مرے ہوتے ہوں جیڑا بندہ آمین نہیں آگ سکتا اس بولنا کی ہے کہ آمین ہوں دیئے چیک کرنا سکتا یہ تھرما میٹر لیں دے نا بندے یہ تھرما میٹر ہوں دے دعا جاگر دا مولوی دا یہ انجھے سمجھو کو چیک کر دے گا مجمع کتنا بول سکتا کتنا اجر مل رہا ہے بارگاہ معصومی کو اگر ذکر پسند پانے کے پاس ہوتے میں تواڈے سامنے اس لمحے تو بارے دے ظہور تک اپنے جملے دا ضمانت کی جان تے معصوم دی کچے بھیج کی یہ جملہ آکھنا اس تے تیار ہاں اگر معصوم دے ذکر نو ذکر سمجھ کے سن تو اگر تیرا ساہ عبادت نہ ہوئے تیرا ویکھنا عبادت نہ ہوئے تیرا سننا عبادت نہ ہوئے تو پڑھ دے پہلے جی میں سوالی انداز بدل دینا جی میں پہلے منگ دن نہ لبے بات اس کی اولاد کا
دعاں دا سلسلہ مالک تیرے بچڑے دی زندگی کرے مالک تیری زندگی اس طرح دے دے یعنی اگر سائیکل تے تے مالک تن کار دے دے کی خیال ایک مربع تے مالک تن چار مربع یعنی دعا دا انداز بدل گیا نا اے دعا دا انداز بندا اس واسطے بدل رہا ہو سکدا ہے پہلی دعا دا اثر سے سویا تے دوجی کلام دا اثر ہو جائے جناب موسی دعا دا انداز بدلے میرا اللہ اس مگر غرق تباہ و برباد نہیں کر رہا تے نہ اپنی مخلوق نال اتنا پیار ہے کتنے لگنا ہے پڑھے لکھے آباد بیٹھے ہو سیاح چہرے نگاہ میں کچھ امریکہ چ نہیں آیا تو جاپان چ نہیں آیا ہر ویلے کٹھے ہیں تیجی مجلس کٹھے ہیں میں چہرہ دیتا پہ جنہاں دا تاریخ نال تمسک ہو کہ تے پے جن تاریخ کٹھی کدی نہیں جڑے ایتھوں سن کے دے رہے تے بہ کے تاریخ لکھ دین سبحان اللہ سبحان اللہ لڑا ہویا تے بلانا مان وٹے تے کہ میں او کی دیتا واہ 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 توجہ کریا اے تے ہے طواف بسم اللہ جڑے لے جتے انبیاء جناب ابراہیم اللہ نبی نال اللہ دا آرڈر مان کے اللہ دی مخلوق نو خاص طور پہ انسان کافی دے طواف کی خاطر بلایا نا حج واسطے جناب ابراہیم نے آن والی نسل تک اللہ نے ابراہیم کی آواز پہنچائی جنہ نے جناب ابراہیم کی آواز دے لے بہ کا کیے قیامت تک انہیں بنے جہان دے آنا ہے کافی دے طواف کرنا انہوں نے اقرار کیا انجی جنہ روح نے سرکار امام حسین علیہ السلام کی آواز عالم ناصر جن سنا دی صدا تے لبیک کی انہاں جہان تے آ کے حسین دا زہر بن گئے جنہاں جناب ابراہیم دی آواز تے لبیک کی انہاں حاجی بن گئے تے جنہاں کریمِ کربلا دی آواز تے لبیک کی انہاں زہر بن گئے تے جنہاں دوہاں نے جناب ابراہیم اور امام حسین علیہ السلام دی آواز تے لبیک کی یہ دوہاں شہنشاہاں دی آواز تے لبیک کی وہ حاجی بھی ہو سن زوار بھی ہو سن اقرار ہی نہیں کیتا وہ تے دل وچ منگ ہے قافلہ جا رہے کدی میں بھی بننا یہ تے دل وچ ہے خواہش ہے کردے اپنے آپ نال صلاح کردے تو میں بنیا کیا نہیں سکتا کہ تو جہود ہے اقرار محبت دی وجہ تو خواہش اس کا بننا پروگرام بن دے وقت کوئی نہ کوئی کسا نہ کسا وجہ تو تبدیلی آ اللہ ٹھیک نو بیمار ہو گیا کوئی برادری دا بندہ مر گیا قریبی عزیز و اقارب دے ہاں جی ایسے جھیڑے ہو جنہاں دی وجہ تو نہ جا سکے پروگرام پڑھ دین تے مس ہو ویندے جڑے پروگرام پڑھ دین تے بعد مس ہو ویندے تا مقصد اے او اپنے آپ نو آکھے بتو کیوں اتنا اون دے وچ تو تیری روح دے اقرار نہیں کیتا تے جھیڑا کرن دی ضرورت کیڑی واہ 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 کہ روح دا اقرار ہے تے وینا ضرور ہے میں بندے ویکھن پر ریڑھی لاندے بندے بے شک بے شک گھر دے حالات ٹھیک نہیں زیادہ غریب جا رات
لوکاں نہیں بندے زیارتاں تے گئے تیرے اپواں تے پہن کے بندے زیارت کرن گے اے جڑا پہن کے پورے تو گئے نا رسول دے پتر دی جان کے چوکھٹ چومی سے او ہے کہ روح نے اٹھے اقرار کیتا ہے سبحان اللہ سبحان اللہ دماغ کا ثواب بڑا ہے کس نے کہ ثواب نہ باہر بات لمبی اور میں علاج کی تھی جناب ابراہیم صدیا زمین نہ چلی سجن زمین نے جڑی تایا پہ نا اس زمین میں خواہش کی تھی مالک نے اس کو فوقت پرواز دی کہ زمین اٹھا نہیں پرواز دی کہ زمین نے اٹھ کے پرواز کر کے کعبے دا طواف کیا یہ طواف کرتی کی کہ آتے پھر ریپی کی آواز ہے یہ تو طائف ہے کیونکہ میرے کعبے دا تے طواف کی تے قیامت تک تو طائف صدی سے کہ زمین طواف ہوتا ہے حسین ترین علاقہ ہے خوبصورت کہ میلہ لگو ہی ربی کائنات سارے عربیان اللہ مناوان اس لئے سرکار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے آقا نے یہ پہلے تبلیغ کی تھی میں میرے اللہ من ہوں میرا اللہ وہ ہے جس زمین بڑھائی آسمان بڑھایا مشرق بڑھایا مغرب بڑھایا شمال بڑھایا جنوب بڑھایا تا تو سرا عرش لائے کائنات ذرے ذرے بڑا بڑا میرا اللہ چاند بڑا بڑا میرا اللہ ستارے بڑا اللہ دے فضائل بیان کرنے شروع کی جس نے ذمہ آئی توحید منوامڑی اس توحید دے فضائل بیان کرنے شروع کی جنہ نہ ہی توحید چنی لگتی تو نہ ہی بچتی انہاں پتھر مارے دو چار دا پتھر نہیں کتنے پتھر لگے اتنے پتھر لگے بنبی دا سار دا لہو نالین تک پہنچے زخمی ہو کے نبی نے اپنے زانوں تے اپنا زخمی سر رکھے اللہ نے جبرائیل کو کہا میرے نبی نے قدم چوم کیا اللہ پہ آدھے تم قولو لا الہ الا اللہ دس دیتا ہے کہ جب پتھر مارے تو چھپ کر گئے کہ اللہ پہ آدھے تم چھپ کر گئے میں کا ہار دیا میں جب ہار دیا اگر تیری مرضی ہوئے تیرا ارادہ ہوئے تیری خواہش ہوئے تیری اجازت ہوئے کہ طائف دو پہاڑیاں دے درمیان چینا پہاڑیاں میں چکی دے پڑ بنا کے اس مخلوق نو آتے دی طرح پی نہ چھوڑا یہ عجیب دیا جواب اللہ آخرے و تیری وجہ تو میں اتنا غصہ ہے میں انہیں غرق کرنا چاہنا تباہ و برباد کرنا چاہنا جڑا جناب موسیٰ دے آخرے فرعون غرق نہیں کر رہا مصطفیٰ بھی آخرے کہ مالک آخرے اگر تیری ہی عادت ہوئے میں غرق کرا یعنی نہیں سارے وقت لکھا دیا کہ بلے آئے پاسے موسیٰ دعا کی تھی بلکہ سارے نبی دعا کرتے رہے کہ مالک آخرے انہیں تبلیغ کر جناب لوط کی کہانی پڑھو ہر روز تبلیغ کر دے تے توحید مروائے دے تے پتھر مرے دے تے اتنا زخمی ہوندے جے پتھر ہی داب پہن دے تے فرشتہ آندے تے فرشتہ فارماز کر دے تے بعد نبی سے زیاب ہو کے دکھے دے پھر تبلیغ بس دے توڑ پہن دے یعنی نبیان پتھر مارنا لے مرے دے رہے نبی آتے رہنے نان غرق کر کے اللہ آتے رہے نان تبلیغ کر نبیان جو پہلا تے آخری نبی یہ آخری رسول کس نو اللہ آخرے تو نہیں آخرے میں پہ آتا اگر تیرا ارادہ ہوئے میں غرق کرا جب آپ کی انتہا سنیا ہے سرکار خدیبی مرتبت نے لو نال ارے حد چاہے آسمان آل پاس سے حد تراز کر کے دلے میرا اللہ کی بلعین کو ہٹا دے میں تیرے نال گل کرتا اگر میری وجہ تو نال غرق کرنا ہے یا تے میں نال امین اجرام بنا کے کیوں پہ عالمین آستے رحمت بنا کے من کیوں بھیجی یعنی زخمی ہو کے لو لہان ہو کے بھی جیڑا امت آستے دعا کرے اس رو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نبیان بدعا من کی دیئے نبی دعا من بدعا من دی وجہ تو نبیان کی امت ہم یہ شکل تبدیل ہوئی جتنیاں امتاں نگاہ کرو پیچھے تھوڑا جا دھیان کرو ہیں تو امتاں یہ شکل تبدیل ہوئی ہے جناب موسیٰ دی امت جناب موسیٰ تن کی تر پہلے ازمین دے رہے جناب موسیٰ کے پر محلہ دست کا نبی ہیں امت ازمان لگ گئے ازمائش کی تھی نام سچا ہے یا نہیں اجیڑا منہ و سلوہ منگی ہے یہ ازمائش کا نبی ہے کوئی مٹی شہ ہے یہ آسمان تو نازل ہوئی ہے نہیں بندے حیران ہوں میں
ننگا مسان کا لیا کہ تنی نہ دیکھنا میں پڑھ ہی سکتا ہوں نا وہ لوگ تو صحیح ہیں ہیں کیا اور اگر شاہ ولی نے تتر بٹے اللہم یہ بلوار کے ایسی ہے نا تے لاہور جڑے بندے رہندے ہو تے تساں بڑیاں بڑیاں ہوٹلاں تے جتھے سویرے دے ناشتہ ملدا ہو تے اوتے لکھے ہوندا ہے منا مسلوا تے تلا پکدی پئی ہوندی حلوہ پوری ہن اینا سرونے نال پیار کیتا ہے تو نہ لکھے ہے حلوہ پوری لیکن جڑی ہے سرپاتو اے کوئی میٹھی شے آسمان تو نازل ہوئی جناب مگر اس عزیت پہلے کھاندے بعد پیش کرے جو لوڑ پوے سائڈ مار بنجے
بائی پاس ہو جائے بندہ اور پیارا تن ہو جائے، پیارا وہ ہے جڑا سب کچھ نبی دے قدم وچ رکھے، بے شک بے شک بھائی ایک واری نہیں ہزار دفعہ ساڈے جسم دے ٹکڑے کیتے جان پھر زندہ کیتا جائے، پھر مارے جائے، پھر زندہ کیتا جائے، پھر بھی اسا جی رہے ہیں، اسا کسا دے ہو نہ سکتے کیونکہ جی رہے ہیں۔ ساڈے تے اعتراض کرتے ہیں بس صحابہ نہیں منیں دے، صحابہ دی جتی ساڈے سر زتا دے، بے شک صحابہ دی نہ لے نہ لگی بھو سڈی اکھی دسو میں عظمت صحابہ کر دی زندہ باد ہے، یاد بھی زندہ باد شان صحابہ کر بھی زندہ باد ہے، یاد بھی زندہ باد لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ وخلیفته بلا فاسد، میں نے سلم کی قسم، میں نے سرکار عباس کے علم کی قسم، الحمد والناس تقریب پارے قرآن کی قسم، اللہ کے کعبے کی قسم، ایک قسم چاہ کے میں پوری قوم کا وکیل بن کے سپیکر کے ذریعے اچھے آواز نال گزارش کرنا چاہنا، اسا شیعہ علی ولی اللہ پڑھنا ہے شیعہ سنا شریف، اسا صحابہ دے نوکر ہاں، اسا کہیں منافق دے نوکر نہیں، بولو چنگا منگے بولو تو صحیح نہ زبان ہلاو نہ توڑنا تو میں پیر ہو رہی ہے کام صرف جی جوان اللہ کرنا مرحبا کدی سلوات کدی نارا کچھ نہ کی کرو جی زاگر تو رند ہو اولی جی تسبی پڑھی کرو اینا للہ ہے وینا لہ را جو کوئی عمل تک کیتا کرو تاکہ تہاڈی زبان نہ ہوتی رہے سورہ توبہ دا حاشیہ پڑھ کے ویکھو علامہ رفیع الدین دا ترجمہ چاہو سنی عالم دین نے بہت بڑا مفسر ہے علامہ رفیع الدین ماشاءاللہ انہاں قرآن دا ترجمہ کیتا ہے او قرآن دا ترجمہ انہاں دا چاہو تے سورہ توبہ دا حاشیہ ویکھو ماشاءاللہ جے ویلے نبی تبوک والے پاسے گئے تے 12 بندے نبی نال روڑ توڑے تے نہ صلاح کیتی ہے کہ سوں زندہ واپس نہیں آون دے جڑے بندے نبی دے مقابلے چ تیرے میرے سنگت ہوں تم سارے کو بندے منا میں جہاں نبی نے مخالف ہے تو تم آ کے بیٹھے من منے اللہ اگر منافق دے بارے قرآن وچ ایک بہت بڑی سورہ منافقون لکھی نازل کیتی ہے اودے منافقاں دی نشانیاں دسیے پر نبی نہ کہ سجدے تیرے کوئی ہون تھے نا اسلام زہر تے لاگو ہوندا ہے مگر حقیقت دل والی اثر رکھدی مومن ہوئے تے دا زہر اور باطن اکو جیو ایویں تو بھی ایویں تو بھی اکو جیا منافق ہوئے جتھے ایتھے ہور ہوئے تیتھے مولوی دی چلاکی دی نہیں سمجھ آئی جناب حضرت ابو طالب عمران دے بارے وچ مولوی نے بحث کی تھی کروڑ بار معافی منگے اگلے کو پڑھ کو پڑھنا پڑھ سکتا مولوی آدھے بعد جناب علی نے بابا نے ساری زندگی جناب حضرت ابو طالب عمران نے ساری زندگی کلمہ نہیں پڑھے ایک دن دنیا ٹٹڑ لگے تو اس ویلے جناب مصطفیٰ نے چاچے نہ کیا چاچا تیرے تے میرے علاوہ ہے بندہ کوئی نہیں تیرے ہن آخری لمحات میں نبیاں تو میں جاننا تیرے آخری لیکن ایک گل پلے ضرور بنیا اگر جناب حضرت
سوال تیرے پلے ہوئی تے دشمن کول کوئی جواب ہوئے میرے قربان حاضر ہے. نبی آکھے میرے کان پر محمد رسول اللہ. آج تم اللہ کا سچا نبی ہے. یہ مرن تو پہلے میرے کان چا مولوی شہادی تیرے عقل دا کیڑے چاؤ تے ماتم کرے. بندے کا بچہ بن جی نبی نے کان چبو طالب گل کی دیئے. اس کا تین پتا لگ گیا جی 18,000 نے مجمع
کمال ہو گئی کہڑا کون فیقوم دم اسلام جو مالک خود نکاح تے پڑھدا بندیاں کتے کتے بیر کمائے جوڑے دیا رشتے بن جائے گل ہے ساڈے جگ کے مگر سن لسے ایک سلوات پڑھو کوئی اچھے نہیں اللہ
ایک شخصیت دیکھا ہے نا معصوم ہاتھ نال اتار چار دے نانے دے سر سے نانے دے سر سے رکھ کے دے نانا سونا جل کے دے سر سے سجا رسول دے سر سے آ جاندا گے حسین دے نانے دی ابو کر نکل دی گئی ہن دے روح کے فرمندے نے پہلے دا ساتھ کرے گا ساتھ دیکھے گا حسین سر دا لاڑیاں نانے دی گل وچ نکی نکی بھائی وا کے دے نانے سر دا جانا میں حسین جا نانا تستاج تیرے سر سے سونا لگ دے تاج سجا سر دا جانا میں حسین جانا چھوٹی اولاد والا جملے دے دھیان کریا ہے حسین شرطاں پڑھنی شروع کیتیاں دستخط کرنے شروع کیتے دو شرطاں دے آ کے رسول دے پتر دے ہاتھ کمے رکھی بس نانے دی آواز نہیں میں آ کے نہیں شرطاں گاڑی نانے نے گل چ بھائی پا کے آدھا نانا جہیا میرے بس نہیں ہیں میں دستخط کیتے ہیں نانے میرے بس نہیں ہیں آئے کر سکتے تھے آئے ضرور کرے میں نے کہا میرے بس نہیں ہیں حسین کیڑیاں ہو کی ہیں شرط ہیں کیڑیاں تیرے بس نہیں ہیں نانے دے گل چ بھائی کر کے رونیا نگاہ نال نانے دا چہرہ دے کیا دے ایک بہن دا ورگا میرا کام میں برقع دے وقت گزریا دور نبیت بدلیا مدینہ چھٹ گیا ایران ٹوٹ گئے دون کربلا ستوی دا پانی بند دا محرم دا دن چڑھیا جیویں جیویں دسخت رسول دے پتر کیتے ہیں ممبر دی عظمت دی قسم اے این جاج حسین قربانیاں دتیاں 13 ضربہ نال حسین کس گیا سات قدم تے دھی ستر قدم تے بہنا ترلے کر دیا رہی ہے نہ مارو ساڈے غریب تے چھڑا بنا دا کوئی نہ روڑا دے غیور مومنین و سزا اللہ دی کائنات جدہ دی کائنات خلق و یسلم نو لے کے ڈا محرم دی گھندی دیگر تک جڑے مقتل نال تمسک رکھ دیو بڑی نگاہ ہے تو سی دو سال جتنی دشمنی ہوئی ہیں جتنی لڑائی ہوئی ہیں اس اللہ دی کائنات وچ دو سال نزت بلند ہوئی پہلا سارے بنا لے جا پر تیار ہو یہ مقتدی شہید ہے انہاں دی شہادت این دی ہوئی ہے جویں کربلا دے میدان جناب عباس دی شہادت جناب جعفر تیار دے بھی پاس قلم ہوئی جناب جعفر تیار دے سر تے گرز لکڑ جناب جعفر تیار بھی مقتج ان منہ دے بہار موڑے تو زمین تے آئے بعد انہاں دشمنا سر قلم کیتا جناب جعفر تیار دا سر قلم کر کے انہاں نیزے دی نوک تے بلند کیتا یہ پہلا سارا ہی جڑا نیزے دی نوک تے آئے دا محرم دی ڈھلدی دیگر تو پہلے یہ پہلا سارا ہی جڑا نیزے دی نوک تے آئے یہ تیار کیوں بنے ہیں جڑے دشمن نیزے تے بلند کر دے گئے نا تے جناب جعفر تیار دا سر نیزے تے بلند ہوبن نال پرواز کرے انہاں پرواز کیتی اوتھوں تیار سدی بن گئے اے سر جڑا نیزے تو پرواز کرتے اے ہے جعفر دا سر تے جس کربلا تو لے کے یزید دے دربار تک بہنا دے قاتل نال پھردے بیٹھے پتراں دے قاتل نال پھردے بیٹھے تے ہسدے بیٹھے او ہائی نیزے تے بلند حسین دا سر اے حسین دا سر کربلا دا محرم دی ڈھلدی نگر قاتل کپڑ دے بعد نہ نیزے تے بلند کیتا معافی دی گئے میں اوکھا موڑ دے ریڑے آ گیا سارے سر نیزے تے بلند کدا ہوئے دا دے دین یارہ دے دین یا بارہ دے دین انہا حرام دادیاں امام دا سر دا محرم دی ڈھلدی دیگر نو نیزے تے بلند کیتا جو وقت انہا کمینے اعلان کیتا لٹ لے ہوئے نا رہے کوئی دیگر انہا حاس حاس کی علی دیا دھیاں دے برکے لا ہے فہمے لٹے سیدان حاج جوڑی کلا منت پہ کرنا کو جملہ سخت ہوئے میرے مسائل وچ رحم اللہ معاف کرے کوشش کر سا تے تیری عقیدت والی جان ٹھیس نہ پہنچے کیونکہ یہ ذکر عبادت دے ہاں جی یہ کہانی سرکار دے ظہور تک جاری ہو ساری گاڑیاں تو مارن مقصد نہیں ہوندا ہاں جی دکھ تواڈے تک پہنچاون مقصد ہوندا ہے ایتھے تکلیف ہوے تے ہائی دا بسنا ہی کافی ہے چہرے دی رنگت بھی بدلون جے کافی ہے امام حسین علیہ السلام دا سر نیزے دی نوک تے دا محرم دی ڈھلدی دیگر نوں بلند کیتا
یارہ یا بارہ دے ٹی کو او کھجے موڑ بی بی جان دے گھر کے لٹے ہوئے ہاتھ ہنج جتھے ماں کھلو دی ہیں اوتھے پتراں دی لاشاں جتھے بہناں کھلو دی ہیں اوتھے بھگاواں دی لاشاں انہاں سامنے آ کے لاشاں رکھی جان معافی میں منگی ہے ہر جملے دی میں قران دے تری پارے دی قسم ہے جتھے جناب لیلا کھڑی ہے یوں کہ رسول دی شکل آ لیدا کاجنا ہس کے سر قلم کر کے اکبر دا سامنے سے سارے جی آسرے سے امیر دیا دھیا نام فضل جواب دسا سین عمر بنین دے چند دسا کمرے بنی ہاشم جناب عباس دسا دو بیان کنے سے دی نوک تے غازی دا سامنا ہی کھڑو گا پانچ منٹ میرے پاس لکھیا ہے دو بیان کنے سے دی نوک تے جناب عباس دا سر سیدیا لاڑیا لے رائی کھڑو گا پہلی وجہ مقتدی دی کتاباں دس لیے بجٹ میرے غازی دا سامنا سے دی نوک تے بلند ہویا فضل دے بابے دی اکھی کھلنا کہے پاسے علی دی دھی نے کھلے بال سین ام کلثوم جناب زینب دے کھلے بالا دے فضل دے بابے دی نیند پوندی ہے غازی دا سامنا سے تو زمین تے آ جاندا ہے مچھلی لاندی وار کیا تیر ماریا حسین پتر دے گل کا تیر کٹیا حسین پتر پوچھا کہ خیمے چ گئے خیمے چ پردہ دار نوں نال رلا کے میں ڈٹھا خیمے دی پچھلی رات اک ریل دے تے نال بی بی جائی کھلوتی رہی حسین قبر بنن دا قبر بناون دے بعد پتر نوں قبر چ لہا کے حسین پتر نوں دفن کر کے مٹی برابر کیتی اس کمینے دی گل مکدی گئی ہے شمع تے خدا دی لعنت ہو اس حرام داد دے 1000 بندہ نے زیاد ہوگا ایک کتا دا بچہ دے جلدی کرو میرے فرات والے پاسوں فرا بناؤ سجے گزر جائے کدی کھبے گزر جائے ایک سپاہی پوچھے کہ